دادا عبد المطلب جن دے متعلق کہہ رہے لوگوں بڑے بڑے پوتے میرے پوتے محمد جیسا کائنات اندر کسے دا پوتا کوئی نہیں. ماں آمینہ فرما رہی ہیں میرے بیٹے جیسا کائنات اندر کسے دا بیٹا کوئی نہیں. حلیمہ سعدیہ نے فرمایا اس بچے جیسا کائنات اندر کسے دا بچہ کوئی نہیں. حسنین کریمین نے فرمایا ساڈے نانے پاک جیسا کسے دا نانا کوئی نہیں. سیدہ فاطمہ نے فرمایا میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں. ابو بکر و عمر نے فرمایا ساڈے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں. عثمان و علی حیدر نے فرمایا ساڈے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں. عائشہ حفصہ نے فرمایا ساڈے شوہر جیسا کائنات اندر کسے دا شوہر کوئی نہیں. بلال طلحہ زبیر سعد و سعید نے فرمایا ساڈے رہنما جیسا ساڈے پیر و مرشد جیسا ساڈے آقا جیسا کسے دا پیر و مرشد کوئی نہیں. رب ذوالجلال نے فرمایا لوگوں باتاں تواڈیاں ٹھیک نے میں رب دی بھی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں. میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں.